مدت بعد ٹھڈی ہوا لگتی پئی ہے خدا جانے کہندی دعا مدت بعد ٹھڈی ہوا لگتی پئی ہے خدا جانے کہندی دعا لگتی پئی ہے اور دیکھو نصیبے یا میں بولیا اوے پرے تو کام یاد آ رہا بہت اچھی میں دعوت کلام جیسا جناب حافظ محمد فیاض خان سے تشریف کہنا سے اپنا کلام پیش کرے سن حافظ محمد فیاض ناز شریف چلو پڑھو صحیح پڑھو درود شریف اللہم صلی اللہ علیہ وسلم اللہ دا پیارا مدنی اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا کر عبداللہ دے جایا آنا دلال سونا آنا دلال سونا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا کر عبداللہ دے جایا آنا دلال سونا آنا دلال سونا سبحان اللہ زلف اللیل والا وضحا دے چہرے والا زلف اللیل والا وضحا دے چہرے والا طوما دے تاج والا یاسین دے سہرے والا طوما دے تاج والا یاسین دے سہرے والا امت دا شافی مدنی امت دا شافی مدنی ہیلت پال سونا کر عبداللہ دے جایا آنا دلال سونا آنا دلال سونا زلف واللیل دیاں قسماں قرآن وچ زلف واللیل دیاں قسماں قرآن وچ ہے رب دا قرآن سارا مدنی دی شان وچ سبحان اللہ ہے رب دا قرآن سارا مدنی دی شان وچ خود بھی سالاتاں پڑھ دے خود بھی سالاتاں پڑھ دے رب ذوالجلال سونا گھر عبداللہ دے جایا آنا دلال سونا آنا دلال سونا سائیں دے میلاد دیا ہر جا دے دھوماں پئیاں سائیں دے میلاد دیا ہر جا دے دھوماں پئیاں سہر نبی دے گاون عرشاں تو برایا سہر نبی دے گاون عرشاں تو برایا ٹھر ٹھر کے سہر گاون ٹھر ٹھر کے سہر گاون خوشیاں دے نال سونا گھر عبداللہ دے جایا آنا دلال سونا آنا دلال سونا اے عاشق نبی دے سارے خوشیاں منائی بیٹھے عاشق نبی دے سارے خوشیاں منائی بیٹھے ہر جا میلاد دیاں محفلاں سجائی بیٹھے ہر جا میلاد دیاں محفلاں سجائی بیٹھے ماں کے
کس دی لاج رکھو کس دی لاج رکھو لو گل نال سونا گل عبداللہ دے جایا آنا دا لال سونا بہت اچھے جی ماشاء اللہ صاحب جمال سونا گھر عبداللہ دے جایا سبحان اللہ جی سبحان اللہ بہت اچھے